نبی سونے درجے ہوئے خاتون جنت سین اے او شان والی بی بی ہے جیندہ ابا سید الانبیاء جیندہ گھر والا سید الاولیاء ہے جیندہ پتر سید الشہداء ہے تے خود بی بی سیدہ النساء سیدہ مانا تھی دے سردار فرمائے نے آپ دا ابا کل نبیین دا سردارے گھر والا علی المرتضی کل ولیین دا سردارے آپ دا بیٹا حضرت حسین کریم کل شہید دا سردارے تے جیری سیدہ فاطمہ الزہرا ہے ان کو کل جنتی عورتیں دا سردار بنایا عرش والے خدا نبی سونے درجے ہوئے سرکار جب چار دھیری ترائے دھیری پہلے موجود ہم تے چھیکڑی ایہا بی بی جائیے کچھ لوگ تا نہیں مانی دے لیکن آپا تساری دے منڈا ڈالے سے حضور کریم درجے ہوئے جیرے ویلے سونے نبی سے نبوت دا اعلان فرمایا نبوت دے پہلے سال اللہ سے خاتون جنت کو دھرتی دے بھجوائے